الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء سبحان اللہ ماشاء اللہ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما بازی حق دی بازی ہے ماشاءاللہ ماشاءاللہ ہر گیو سے تے ککھ نہ لبسی اللہ ورگا کسے دے ڈر تو جو ڈر گیو سے تے ککھ نہ لبسی اے دنیا داری تو ہٹ کے کاوش اے بات میری تو یاد رکھ لے ایک صحابی دا بغض لے کے جو مر گئے اسے تے ککھ نہ لبسی زندہ باد کا صاحب کیا بات ہے اصحاب دلیل ہے نہ حق سچ دی رب دی تحقیقت شک نہ کر او انقلابی لشکر رہا
اس نہ ڈر تحریکت شک نہ کر میرے کامش لکھے ہوئے جملیاں تے کسے لفظ بریکت شک نہ کر باقی جو کچھ کر بس اتنا کر ابو بکر صدیق تے شک نہ کر سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ مختصر حمد و صلاۃ تو بعد صحابی وہ ہوندا ہے جڑا حالت ایمان اندر نبی کریم علیہ السلام دی زیارت کر لے جدوں یہ بات سمجھ اندر آ جائے گی نا پھر دو باتاں اور سمجھ اندر آن گیا پہلے تو صحابی دی تعریف سمجھ اندر آ جائے کہ صحابی او ہوندا ہے جڑا حالت ایمان اندر اللہ دے نبی دی زیارت کر لے ایک گل جو تہاڈی سمجھ اندر آ گئی تے پھر یہ بھی سمجھ اندر آ گئی کہ اج دے دور اندر کوئی بندہ صحابی بن سکدا نہیں کیوں نہیں بن سکدا کیونکہ صحابی ہوندا ہی ہوئے جڑا حالت ایمان اندر نبی پاک دی زیارت کردا ہے لہذا اس دور اندر کوئی صحابی نہیں بن سکدا جدوں دوجی گل سمجھ اندر آئی تے پھر نال تانوں تیجی بھی سمجھ اندر آ جانی چاہیے او کی او بات یہ ہے کہ جویں اج دے دور اندر کوئی بندہ صحابی نہیں بن سکدا ایویں اج دے دور دا کوئی بندہ کسے صحابی تے تنقید بھی کر سکدا نہیں کوئی اج دا بندہ انی جرت نہیں رکھدا کہ صحابی بن جائے تے انی جرت اودے وچ کتھوں آ گئی کہ صحابی تے اٹیک کر لے دوسری بات صحابہ تی اٹیک کرنے والا بندہ جدو اٹیک کردا ہے تے او انہاں دے اعمال دی فرست سنادا ہے یہ دیکھو جی فلاں کتاب میں لکھا ہے فلاں صحابی نے یہ کر دیا فلاں کتاب کا حوالہ ہے فلاں صحابی نے یوں کر دیا اعمال پیش کردا ہے اے عمل فلاں صحابی دے جی او عمل فلاں صحابی دے جی او عمل فلاں صحابی دے جڑا بندہ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی تنقیس کردہ ہے اعمال تے کہ انہاں انجنج کیتا انہوں یہ گل سمجھ لینی چاہیے کہ صحابی عمل دی وجہ تو نہیں بندا اگر اعمال کی وجہ سے صحابی بنا جا سکتا ہے تو پھر ہم بھی بنتے ہیں تسی بھی بنو آپ بھی بنیے سارے بننے لیکن اعمال دی بنیاد تے صحابی بندا نہیں یہ الگ بات ہے کہ ایمان اور عمل دونوں لازم و ملزوم ہے یہ ایک بات حقیقت ہے مسلمہ بات لیکن صحابی دا اعجاز ہے کہ وہ عمل دی وجہ تو صحابی نہیں بنیا جی عمل دی وجہ تو بن سکتا ہے تو پھر روڑا ہی کوئی نہیں پھر آپ بھی بننے ہیں جدو آج دے کسی بندے نو آکھیے پائی تم ہی بن جا عمل کر کے صحابی دو گا جی کیویں بن سکنے ہیں تے جی عمل دی بنیاد تے صحابی بنیا نہیں جا سکتا
پھر عمل دی بنیاد تے عمل نو بنیاد بنا کے صحابی دی تنقیص تے تحقیر کیویں کیتی جا سکتی؟ فلاں صحابی نے جی کیتا میں اس واسطے انہاں دی تحقیر کرنا، فلاں صحابی کا یہ عمل تھا میں اس لیے ان کی تنقیص کرتا ہوں۔ جب اعمال کی وجہ سے وہ بنے نہیں تو اعمال کی وجہ سے صحابی پر اٹیک بھی جائز نہیں۔ انہوں نے اللہ نے صحابی بنایا، انہوں نے اللہ نے چنے ہیں۔ صدیق نو پیغمبر دا یار کنے بنایا ہے؟ بولو۔ فاروق نو پیغمبر دا یار کن بنایا ہے؟ اللہ نے۔ عثمان و حیدر نو میرے پیغمبر دا یار کن بنایا ہے؟ اللہ نے بنایا ہے۔ یہ تو رب دیاں ونڈا نے پائی، یہ تو رب دی تقسیم ہے، یہ تو رب دا پیار ہے۔ اللہ نو پیار ہی بڑا صحابیاں نال، بے شک اور پیار دے وکھرے وکھرے انداز نے۔ اے تسی قرآن کھولو ہاں، طرح طرح دے انداز نے، کتے کمیں پیار ہو رہا ہے، کتے کمیں ہو رہا ہے، کتے لاڈ نال کوئی نہ لیا جا رہا ہے، کتے لاڈ نال کوئی نہ لیا جا رہا ہے، کتے صحابیاں دی کوئی صفت بیان ہو رہی ہے، کتے کوئی ہو رہی ہے۔ قرآن پاک بھرا پڑا ہے، ڈائریکٹ یا انڈائریکٹ قرآن کریم میں صحابہ کا تذکرہ 750 مرتبہ موجود ہے۔ ایک ادھی وری نہیں، 750 دفعہ ڈائریکٹ یا انڈائریکٹ اللہ پاک نے اصحاب رسول دا ذکر کیتا ہے۔ آئیے چند ایک محبت دے انداز اللہ پاک دے میں تو آڈے سامنے رکھنا چاہنا، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیروں مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا ہے، ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ امتیوں نہیں ہندہ جنہوں اشارہ کرنا پوے درود پڑھ، امتیوں نہیں ہندہ جنہوں بار بار تکا کرنا پوے درود پڑھ۔ امتی کون ہندہ ہے؟ امتیو ہندہ ہے جڑا کملی والے دا نام سندہ جاندہ ہے تے ٹھردہ جاندہ ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ جب زبان پر محمد کا نام آ گیا صلی اللہ اللہ دے فضل نال تسی نام ہی بولو، آج اللہ دے فضل نال میرے کنیکٹر تگڑے نے پیچھے انشاءاللہ ہے تے بول پو تہاڈا فائدہ جی۔ جب زبان پر محمد کا نام آ گیا، جب زبان پر محمد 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 صلی اللہ علیہ وسلم، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، نبی پاک ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ اللہ اللہ توجہ کرنا درا حضرات دی وقار غور کر دے جانا۔ اللہ پاک دی محبت دے انوکھے انوکھے انداز صحابہ نال پہلا انداز نوٹ کرو۔ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا
السفهاء الا انهم هم السفهاء ولكن لا يعلمون اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے اپنی پاک کتاب اندر سب تو پہلا دفاعی صحابہ دا کیتا ہے قرآن پاک اندر سب تو پہلا دفاع صحابہ دا بیان ہویا ہے اے پہلا دفاع ہے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ جب کہا جاتا ہے ان کے لیے ایمان لے کر آؤ تو وہ جواب میں کہتے ہیں کما آمن السفہاء اسی انج ایمان لے کے آئیے جمیں بے وقوف ایمان لے کے آئے نماز اللہ یعنی اللہ دے پیغمبر دے یارانو بے وقوف آکھیا کنہ نے آکھیا کافران نے آکھیا تے منافقہ نے آکھیا کافر کیوں بے وقوف کہیں دے سن ماذ اللہ کافران دا نظریہ سی اے عجیب لوگ نے رہندے دنیا تے نے پر دنیا دی فکر نہیں کر دے رہندے اپنے گھر وچ نے اپنے گھر دی فکر ہی نہیں کر دے رہندے اپنے بیوی بچیاں وچ نے اپنے بیوی بچیاں دی پرواہ نہیں کر دے کاروبار کر دے نے کاروبار دی پرواہ نہیں کر دے دنیا تے رہ کے فکر آخرت دا کر دینے میاں بیوی وچ رہ کے فکر جنت دیاں حوراں دا کر دینے کاروباراں وچ رہ کے وفا محمد نال کر دینے صلی اللہ علیہ وسلم عجیب جے لوگ نے جتھے رہندے نے اتھوں دا فکر ہی نہیں کر دے کافر تاں کہندے سن تے منافق کیوں کہندے سن منافقاں دا نظریہ سی اسی بڑے عقل مند ہاں جدو اللہ دے نبی کول جانے ہاں نبی پاک وال دے ہو جانے ہاں جدو کافراں کول جانے ہاں انہاں وال دے ہو جانے ہاں تے جا کے کہنے ہاں اسی تو نبی پاک دے نال ہاں وچو وچو تواڈے نال ہاں تسی ٹینشن نہ لو اسی تواڈا ساتھ دیاں گے اسی بڑے عقل مند ہاں بڑے دنا تے بڑے سیانے ہاں اے پاسا بھی رکھیا ہے اے پاسا بھی رکھیا ہے دوویں پاسے چلائی جانے ہاں اگر پیغمبر دی یار چان تو بھی انج کر سکتے نے انج دی سیاست بھی چلا سکتے نے انج دا دماغ بھی چلا سکتے نے انج دی عقل مندی بھی کر سکتے نے ادھرلا پاسا بھی رکھی جان ادھرلا پاسا بھی رکھی جان نبی نو بھی خوش کر لین کافران بھی خوش کر لین پر عجیب جے لوگ نے ایک ہندے نے اسی انہاں نال نہیں چلنا اسی کملی والے نال چلنا ہے اسی انہاں نال وفا نہیں کرنی اسی کملی والے نال وفا کرنی ہے اسی انہاں دے تڑے دے نہیں ہاں اسی کملی والے دے تڑے دیاں عجیب لوگ نے تب بے وقوف نے اللہ فرماندے نے الا انہم هم السفہاء ولکن لا یعلمون او سنو کائنات دے لوگو جڑے میرے نبی دے یارانو بے وقوف کہن وہ آپ بے وقوف نے جڑے انہوں پاگل کہن آپ پاگل نے میرے نبی دے صحابہ دانا صحابہ میرے نبی دے صحابہ غیور صحابہ میرے نبی دے صحابہ وفادار صحابہ میرے نبی دے صحابہ جانثار صحابہ میرے نبی دے صحابہ شب زندہ دار صحابہ میرے نبی دے صحابہ امامدار صحابہ میرے نبی دے صحابہ تہجد گزار صحابہ میرے نبی دے صحابہ مرد مجاہد صحابہ میرے نبی دے صحابہ مرد کلندر صحابہ میں رب گواہی پیا دینا وہاں اللہ دی زمین تے رسول اللہ تے نبیاں تو بعد اگر سب تو اونچا درجہ ہے تے میرے پیغمبر دے یاراں دا درجہ ہے اللہ اللہ میں قربان جاما عقل مند صحابہ بولو عقل مند اللہ اللہ ہر دور میں ہر حال میں حق بات کریں گے ہر دور میں ہر کہو انشاءاللہ اجی آکھو انشاءاللہ
ہر دور میں ہر حال میں حق بات کریں گے، ہم عظمت اصحاب کی بات کریں گے۔ اصحاب محمد کا دل و جان سے پیارے، اصحاب محمد کے دل و جان سے پیارے، مومن کے دل کا چین ہے آنکھوں کے ہیں تارے، ہر حال اپنے آقا و مولا کے وفادار، دیتے کہ گواہی، دیتے کہ گواہی یہی قرآن کے پارے۔ ہم بدخت اصحاب کی برسات کریں گے، ہم عظمت اصحاب کی بات کریں گے۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، حضرات ذی وقار غور کر دے جانا۔ فرمایا اے سب تو بڑے بے وقوف نے، ولیکن لا یعلمون، انج دے بے وقوف نے کہیں دے دوجیاں نو پھر دینے ہے گیا آپ کمڑے نے، اللہ اللہ کہیں دے دوجیاں نو پھر دینے ہے آپ امانت اندر خیانت کرن والے، کہیں دے دوجیاں نو پھر دینے ہے آپ سب تو بڑے چور نے، کہیں دے دوجیاں نو پھر دینے ہے آپ سب تو بڑے بے ایمان نے۔ اللہ اللہ یہ تین جو ہے نا وہ پورا پنڈ سی نکوں بغیر آلیاں دا، کسے بندے دا نک ہی نہیں سی پورے پنڈ اندر، ایک نک والا بندہ آ گیا، انہاں سوچیا بھی اس تو پہلا سانو تانا دے وے، آپ اینو ہی تانا دین لگ جانے ہاں۔ او پنڈ وڑیا تے ہر بندہ ہی کہے او ویکھو اے نکو آ گیا جے، نکو آ گیا جے، تے خوش ہون پتہ نہیں کڈا بڑا کام کیتا ہے۔ او ایک کملیو نقص تے تواڈے اندر ہے، عیب تے تواڈے اندر ہے۔ اللہ اللہ ایڈے بڑے بے وقوف نے جڑے میرے نبی دے یاراں نو کہندے نے ایڈے بڑے بے وقوف نے، انہاں نو پتہ ہی نہیں کہ اسی بے وقوف ہاں۔ اللہ اللہ توجہ کرنا ذرا، حضرات ذی وقار غور کر دے جانا درا، ایک اور انداز اللہ دی محبت دا نوٹ کرنا۔ اللہ پاک فرما دینے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب پیغمبر ذرا اعلان کر دیو نا، یہ لوگ ایمان لے کے آنا چاہتے نے، انہاں نو آکھو ایمان اجدا لے کے آن۔ فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، جویں دا ایمان نبی پاک دے یار لے کے آئے نے، صرفی نبی تشریح کرن والے علماء جان دے نے۔ فرمایا آمنتم، تم دی ضمیر کدھر جاندی پئی ہے، میں یہ ترجمہ کرانگا۔ آمنتم جیسے ایمان لائے ہو صدیق تم، آمنتم جیسے ایمان لائے ہو فاروق اعظم تم، آمنتم جیسے ایمان لائے عثمان غنی تم، آمنتم جیسے ایمان لائے علی المرتضی تم، آمنتم جیسے ایمان لائے ابن مسعود تم، آمنتم جیسے ایمان لائے ابن عباس تم۔ فرمایا جنت اگر جانا ہے تو جنت جان لئی ایمان چاہیے، جنت جان لئی ایمان ضروری ہے، ایمان اپنا لئی صحابہ ضروری نے۔ جنہیں صحابہ نو نہیں اپنایا وہ ایمان کیویں لے کے آئے گا؟ جڑا ایمان نہیں لے کے آئے گا وہ جنت کیویں جائے گا؟ ایک کڑی جڑی ہوئی ہے، صحابہ تو کڑی چلے گی رب دی جنت تک جائے گی، جڑا صحابہ تو دور ہو گیا سمجھ لو رب دی جنت تو دور ہو گیا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، وہ جنتیے ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا۔ اللہ اللہ توجہ کرنا درا،
حضرات ذی وقار ایک اور انداز اللہ دی محبت دا اللہ پاک فرماندے نے وصلی علیہم ان صلاتک سکن لہم اے میرے محبوب پیغمبر ہاتھ چک کے میرے کولوں منگیا کر اللہ میں کی منگیا کرا فرمایا اپنے یاراں دی خیر منگیا کر وصلی علیہم ان صلاتک سکن لہم اے میرے محبوب پیغمبر ہاتھ چوک کے تو دعا کریں گا میں صدیق دی خیر کر دیواں گا ہاتھ چوک کے تو دعا کریں گا میں بدر والیاں دی خیر کر چھڑاں گا ہاتھ چوک کے تو دعا کریں گا میں انہاں دا بھلا کر دیواں گا اللہ اللہ نے قربان جاواں انوکھیوں کے انداز اللہ پاک دی محبت دے ایک اور انداز دیکھیے اللہ پاک دے پیار دا فرمایا حزب اللہ حزب اللہ حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ اللہ فرمایا اللہ دی جماعت اللہ دی آرمی ہے اللہ پاک دا گروہ ہے سبحان اللہ صحابہ اللہ دی جماعت ہے اللہ پاک نے صحابہ نو اپنی جماعت کیا ہے اللہ اللہ نے قربان جاواں ایک اور انداز اللہ دی محبت دا خالق کائنات نے فرمایا میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن ہے فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون فرمایا اولئک هم الوارثون اے وارث نے میرے نبی دے صحابہ وارث نے اللہ کا دے وارث نے فرمایا الذین یرثون الفردوس یہ فردوس کے وارث ہیں فردوس کیا ہے نبی کریم نے فرمایا جب بھی اللہ سے سوال کرو تو جنت الفردوس کا کیا کرو محبوب اس کی خوبی کیا ہے فرمایا اللہ کی عرش کی چھت جنت الفردوس کی جو چھت ہے وہ اللہ پاک کا عرش ہے یعنی اللہ پاک کے عرش کے بالکل نیچے جنت الفردوس ہے لہذا کیا جا سکتا ہے آج ویکھو جا کے روضے دی اندر صدیق پیغمبر دا گوانڈی گے فاروق پیغمبر دا گوانڈی گے میں کہہ سکنا وہاں صحابہ دی عظمتے وے صحابہ دنیا تے رسول اللہ دے گوانڈی نے جنت دی اندر اللہ دے گوانڈی نے اللہ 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 ماشاءاللہ لو جی پیچھے آجی صاحب آگئے نا ماشاءاللہ میں نو پتہ ہی نہیں لگا ہے اللہ اللہ میں نا ماشاءاللہ جی سبحان اللہ فیس تو وکھرے نے
توجہ کرنا جی اللہ اللہ مینوں اتنے کنڈ تے دو تھاپیاں لائیاں نے تو مینوں پتہ لگا ہے بھی کوئی زم پین والا ہاتھ ہے جڑا نا بڑی عجیب جی تھاپی لگی ہے میں تو گھبرا گیا اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا واپس لو خطیباں دے وچ ایک بنیامین عابد جڑا گھبراندا نہیں تقریر کردا ہائے میں صدقے جاواں ہیں اللہ پاک برکت عطا فرمائے اللہ جدو بڑے اور جدو الحاج مولانا محمد یوسف پسروری صاحب اور جناب اتھو رکھ کے سارے علماء کرام میرا بھائی سیف الرحمان تو ادھر جناب مفتی صاحب کوئی نہیں ہے ایتھے ہی نے رضاوا صاحب تے لے بھئی ادھر ویکھو جی ادھر جناب پیلٹ مولانا حافظ محمد یوسف پسروری صاحب بھائی مرتضیٰ اے جدو سارے بیٹھے ہون تے پھر گھبرانا کہدا ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار پھر گھبران والی گل کوئی نہیں صحابہ دنیا تے نبی دے گوانڈی نے جنت اندر کندے گوانڈی نے بولو اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار پھر محبت دا ترانہ بولیے اے یار نبی دے پیارے یار نبی دے پیارے ساڈی اکھیاں دہن تارے ساڈی اکھیاں دہن تارے اے کہندا نہیں جے عابد اے کہندے قرآن دے پارے اے یار نبی دے پیارے اللہ اللہ صدیق صداقت والا فاروق عدالت والا عثمان قیادہ پہ کر سونا علی شجاعت والا حسنین نبی دے پھول نے اچھی آنکھو سبحان اللہ اور جڑا حسنین کریمین پیار کردہ در ہاتھ چوکی آنکھو سبحان اللہ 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 حسنین نبی دے پھول نے حسنین نبی دے پھول نے باقی جنتی نے ہن سارے اے یار نبی دے پیارے ساڈی اکھیاں دے ہن تارے اللہ اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کر دے جانا ایک اور انداز اللہ پاک دی محبت دا فرمایا اولا الذین امتحن اللہ قلوبہم للتقوی فرمایا کائنات دے لوگو یو لوگ نے جنہ دا امتحان اللہ نے لیا ہے حضرات تیزی وقار جان دیو نا امتحان ایویں نہیں لیا جاندہ پہلے کچھ پڑھایا جاندہ ہے ایویں نہیں پڑھایا جاندہ پڑھان واسطے کچھ سبق ہوندہ ہے سبق ایویں نہیں پڑھیا جاندہ انہوں پڑھان لئی کچھ استاد ہوندہ ہے حضرات دی وقار اللہ پاک نے جو امتحان لے لیا تے پھر اتھو شروع کرو نا گل ہے پڑھان والا کون ہے سبق اتارن والا کون ہے تعلیم دین والا کون ہے اے جدو تقریب بخاریاں ہوندیاں نے نا وڈے وڈے مدارس والے وڈیاں وڈیاں تقریباں سجاندے نے اور جناب لوکاں نوں بلاندے نے اور کہندے نے ساڈا مدرسہ بڑا 1 نمبر تے وے اسی فلاں بہت بڑے عالم دین نوں بلایا انہاں آ کے ساڈے بچیاں دا ٹیسٹ لیا ساڈے بچیاں دا امتحان لیا تے جے کوئی آکھے اے بچے صحیح نہیں تے اگلا کہندا ہے اے گل کہن تو پہلاں ویکھ تے صحیح امتحان کنے لیا ہے او میرے نبی دے یاراں تے اعتراض کرن والیا پہلے ویکھتے سے یہ انہاں دا امتحان کنے لیا ہے انہاں دا امتحان لین والی ذات اللہ دی ذات ہے اور رب دی امتحان لے کے پاس پیا کردا ہے تینوں کادی کھرک پئی ہوئی ہے تینوں کادی پاں پئی ہوئی ہے تینوں کادی سر دی پیڑ چھٹی ہوئی ہے تینوں کادا سوڑ ہوئی جاندا ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا ایک اور انداز اللہ دی محبت دا فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراکم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر گل سنو لیے ذالک مسا
مثلهم فی التورات ومثلهم فی الانجیل. محمد کون نے؟ رسول اللہ واللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم. انہاں دے نال کہن والے نے رہن والے نے او کون نے؟ آپس اندر نرم نے کافراں باپ دے گرم نے سجدے کرن والے رکوع کرن والے سجدے کر کر کے متھیاں تے نشان پہ گئے نے. اللہ فرماتے نے مثلهم فی التورات ومثلکم فی الانجیل. انہاں دا تذکرہ تورات اندر بھی ہے انہاں دا تذکرہ انجیل اندر بھی ہے. حضرات عزیز وقار مینوں کہنا پوے گا صدیق آیا نہیں تذکرہ تورات اندر آ گیا صدیق آیا نہیں تذکرہ انجیل اندر آ گیا صدیق آیا نہیں تذکرہ زبور اندر آ گیا. نہیں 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 انج نہیں مینوں انج کہنا پوے گا تورات اندر صحابہ صحابہ انجیل اندر صحابہ صحابہ زبور اندر صحابہ صحابہ الواح موسیٰ اندر صحابہ صحابہ صوف ابراہیم اندر صحابہ صحابہ قرآن اندر صحابہ صحابہ مشرق اندر صحابہ صحابہ مغرب اندر صحابہ صحابہ شمال اندر صحابہ صحابہ جنوب اندر صحابہ صحابہ فرش تے صحابہ صحابہ عرش تے صحابہ صحابہ. قیامت آئے گی جنت کے اندر کاری قرآن پڑھے گا کاری جدو جنت قرآن پڑھے گا پھر میں نو کہن دے دنیا تے بھی صحابہ ہو رہی ہے رب دی جنت دی اندر بھی صحابہ ہوئے گی انشاءاللہ ماشاءاللہ اللہ. اللہ اللہ میں قربان جاواں مولانا عبد الوہاب صدیقی صاحب تشریف لے آئے سارے علماء پورے ہو گئے نے پر میں ٹائم پورا ہی کر کے چھڑنا ہے. اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات. نالے پسروری صاحب حاجی صاحب نے حاجی کسے نو کچھ نہیں کہندے ہوندے آ. اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا. اوہ ایتھے بھی صحابہ جنت اندر بھی بولو او بچی بولو جنت اندر بھی. اللہ اللہ میں قربان جاواں اللہ میں نوکر پاک صحاب دہاں میں نوکر پاک. صدیقی صاحب تو نہیں سی پڑھنی یار اللہ اللہ میں کتے صدیقی پڑھنی ہوئے میں حق نہ مار چھڑنا ہے. اللہ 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 میں نوکر پاک صحاب دہاں کرا ذکری نادا گلی گلی میں نوکر پاک صحاب دہاں کرا ذکری نادا گلی گلی. بو بکر عمر عثمان حیدر بو بکر عمر عثمان حیدر نڑ شیر خدا ہے علی علی. اللہ اللہ اے نغمے ساڑے دس دینے اے نغمے ساڑے دس دینے اے نغمے سانو دسن دی لوڑ کوئی نہیں. اللہ دے فضل لڑ ساڑیاں للکارا ثابت کر دیا نے ہمیں کوئی ضرورت نہیں ہے بتلانے کی. ہماری ادائیں بتلائیں گی ہمارے کام بولیں گے اللہ کے فضل سے ہماری محنت بولے گی. اور علماء اہل حدیث کی محنت آج پورے پاکستان میں گونج رہی ہے. بچہ بچہ جانتا ہے وہ دور الگ تھا جب لوگ کہا کرتے تھے ان کے قریب نہ جاؤ یہ تو اہل بیت کے منکر ہے ان کو مت مانو یہ علی پاک کو نہیں مانتے ان کے قریب نہ جاؤ یہ حسنین کریمین کا تذکرہ نہیں کرتے. آج اللہ کے فضل سے لوگ یہ جان بھی چکے ہیں مان بھی چکے ہیں اہل بیت کو آل رسول کو حسنین کریمین کو. اگر صحیح معنوں میں کوئی ماننے والا ہے تو وہ اہل حدیث ماننے والا ہے. اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا. میں نوکر پاک صحاب دہاں کرا ذکر نادا گلی گلی بو بکر عمر عثمان حیدر نال شیر خدا خیں علی علی. اے نغمے ساڑے دس دینے اصحاب دلاں وچ بس دینے
اے نغمے ساڈے دس دینے اصحاب دلاں وچ بس دینے اصحاب دلاں وچ بس دینے جو منکر سن کے نس دینے جو منکر سن کے نس دینے او نعرہ لگائے گلی گلی اللہ اللہ توجہ کرنا درا حضرات دی وقار غور کر دے جانا ایک اور انداز اللہ دی محبت دا فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فرمایا ان عبد دلاں وچ کیے میں رب جاننا وا دلاں دیاں گلاں جانن والا کون ہے اللہ جانن والا جڑا دلاں دے راز جان دے او گارنٹی پیا دیندا ہے فعلم ما فی قلوبہم اللہ اللہ نے قربان جاواں ایک اور انداز اللہ دی محبت دا فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم فمن نکث فانما ینکث علی نفسہ یہ صلح حدیبیہ کا منظر ہے جس آیت میں بیان کیا گیا حضرات دی وقار نقشہ بیخ لو جناب صلح حدیبیہ دا اے مقام صلح حدیبیہ ہے میرے پیغمبر دے یار موجود نے خبر پہنچ گئی جناب عثمان رضی اللہ تعالیٰ شہید کر دیتا گیا ہے میرے پیغمبر نے ببول دے درخت دے نیچے اپنے تمام یاروں جمع فرما لیا تے میرے پیغمبر نے فرمایا آؤ میرے ہاتھوں دے بیعت کرو اس بات دی جتنی دیر تک عثمان دے خون دا بدلہ نہیں لینا تجھے تو کسی نے واپس نہیں جانا محبوبہ ٹھیک ہے اے میرا ہاتھ لیاؤ بیعت کرو بیعتوں لگ پئی 1 2 3 4 5 6 7 9 10 100 200 400 500 600 700 800 11 12 13 1400 صحابہ میرے نبی دے ہاتھ دے بیعت پہ کر دینے میرے پیغمبر نے اپنا تنج کر کے بلند فرمایا فرمایا اگر عثمان ہوندا نا وہ بھی اس بیعت اندر شامل ہوندا لہذا اس ہاتھ میں عثمان دات قرار دینا میرے پیغمبر نے ہاتھ رکھ کے بیعت کی تھی تھلے میرے نبی دا ہاتھ وچ 1400 صحابہ دا ہاتھ تے جناب عثمان دا ہاتھ ہے آسمان تو رب بولیا فرمایا ید اللہ فوق ایدیہم سونیا تھلے تیرا ہاتھ ہے وچ 1400 صحابہ دا ہاتھ ہے اس ہاتھ تے میں پروردگار دا ہاتھ ہے وہ جدے تے رب دا ہاتھ ہوے انہوں ٹینشن کوئی نہیں جدے تے اللہ پاک دا ہاتھ ہوے انہوں گھبران دی لوڑ کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار کنا اللہ مقام ہے میرے پیغمبر دے یاراں دا ایتی انداز نا ایک نبی پاک دی حدیث بھی سن دے جاؤ میں 2-4 حدیثاں بیان کراں بعد ختم کراں اللہ اللہ نبی پاک علیہ السلام دے گھر پرونا آ گیا مہمان آ گیا ان دنوں میرے پیغمبر کی 9 بیویاں تھی آپ نے 9 کے 9 گھروں سے پتہ کروایا 9 دے 9 گھراں چو پتہ کروایا اپنے لئی تے دور دی گالے مہمان واسطے بھی کھانا موجود ہے بولو مہمان واسطے بھی کھانا کوئی نہیں اینو پیر کہندے نے اینو رہبر کہندے نے لوکی سانو کہندے نے ایڈے سونے نبی نو چھڑ کے تے جناب انہوں مان لو جنوں جناب جنوں جسے گل دا پتہ نہیں کی کہندے نے اے جناب منہ نہ متھا تے جن پاڑوں جن پاڑوں لتھا اینو مان لو لے جاؤ اینو ملکہ وکٹوریا کل چک کے سانو نہیں چاہیدہ انشاءاللہ ہم جب تک زندہ رہیں گے اللہ کے پیغمبر کی ختم نبوت کا دفاع کرتے رہیں گے انشاءاللہ اللہ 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 خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی ہر زمان سن لے یہ نبائے ہادی لا نبی آبادی لا نبی آبادی ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو پائے گا نہ لوگو ذلیہ
बरूजी अब कोई पैगंबर आएगा न लोगो, आएगा न लोगो। आपने ये कह कर मोहर ही लगा दी, ला नबी अबादी, ला नबी अबादी। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। 9 घरां चो खाना दा पता करवाया, खाना किसी घर चो नजर नहीं आया। मेरे पैगंबर फरमाते ने कौन जरा मेरे जनाब परौने नूं खाना खिलाएगा। एक मेरे पैगंबर दा साहबी उठ के खड़ा हो गया है, महबूबा मैं खाना खिलावांगा। लेके चला गया अपने घर अंदर मेहमान नूं, जाके अपनी बेगम नूं कहन लगा गरमा वालिए जरा खाना जल्दी जल्दी दस्तरखान ते लगा दियो, मैनू भी भुख डाडी लगी हुई है। अल्लाह दे नबी दा परौना भी नाल है, उन्हें भी बड़ी भुख लगी है, छेती छेती खाना लगा दियो। ते बेगम अगों मुस्कुरा के कहंदी है ओ मेरे सिर दे साइयां खाना ते घर विच इको बंदे दा है, बच्चियां ने भी खाना है, मैं भी खाना है, तुसी भी खाना है, अल्लाह दे नबी दे परौने ने भी खाना है। लेकिन तुसी टेंशन नहीं लेनी, मैं इंतजाम कर लेनी आ। की पता लगा नहीं मेरी ओ मां बहनों गुस्सा न करया जे। ओ काड़े तो आने वाला मेहमान हाथ बन के गुजारिश करदा है खामद घरे होवे, बीवी भी घरे होवे ते खामद नूं टेंशन होवे, उस टेंशन दा ना ही बीवी है। खामद घरे होवे, बीवी घरे होवे ते खामद परेशान होवे, उस परेशानी दा ना ही बीवी है। ओ जे खामद दे हुंदियां भी, जे बीवी दे हुंदियां भी खामद ने टेंशन लेनी है, फिर कब्रिस्तान हाय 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 अल्लाह अल्लाह किसी भैन दी बददुआ लग गई। अल्लाह अल्लाह तवज्जो करना कदर आप तेजी वकार, पर मैं गल्लां कह के जानियां तू जो मर्जी कर है। अल्लाह अल्लाह तवज्जो करना दरा हजरात तेजी वकार गौर कर दे जाना। खामद दी जेब भी फुल है, हत्थां विच छापर भी फड़े हुए ने, आटे दी टैंकी भी भरी हुई है, एटीएम कार्ड भी फुल है ना। इंज कहना अल्हम्दुलिल्लाह मेरी ये भाई बहना बड़ी चंगी गल है, अजर मिलेगा सवाब मिलेगा। लेकिन चस किदन आएगी, चस उदन आएगी जिदन खामद दी जेब भी वेली होवे, हाथ भी वेला होवे, आटे वाली टैंकी भी खाली होवे, एटीएम कार्ड भी वेला होवे ते सारा दिन दिहाड़ी करके शाम नूं खामद घरे भी वेला आवे ना। ठोका पानी दा गिलास पी उता मुंह करके कहे अल्हम्दुलिल्लाह। अल्लाह दी कसम है इस अल्हम्दुलिल्लाह नाल इत्थे फर्श ते तेरा खामद राजी होएगा, अर्श ते तेरा रब राजी हो जाएगा। अल्लाह अल्लाह पर करे कौन है, ये तो बड़ा औखा काम है ना। अल्लाह अल्लाह तवज्जो करना दरा। खाना एक बंदे दा है, लेकिन तुसा टेंशन नहीं लेनी, घबराना नहीं, मैं इंतजाम कर लेनी आ। हुण इंतजाम कर लग पई बीबी की कीता वह जनाब हांडिया दे विच पानी रखिया, ओनू चूल्हे ते चढ़ाया, नीचे अग बाल दी, अपने बच्चों नू गोद अंदर लैके बह गई, थपकियां देन लग पई। बच्चों नू महसूस करवाया कि खाना पकदा पिया है, बच्चे मां दियां थपकियां लै लै के सो गए। बच्चे सो गए ने, दस्तरखान ते खाना लगा है, अपने खामद नू बुलाया ते बुला के आख्या इंज करना है खाना ते के बंदे दा है ते मेजबान जिहड़ा है उन्नी देर तक मेहमान ने नहीं खाना जिन्नी देर तक मेजबान ने नाल नहीं खाना। लेकिन गल ए वे अज तुसी नाल इंज करना है ना, जदों बह जाओगे ना अगर तुसी भी नाल खाना खाओगे ते खाना ते मुक जाएगा, अल्लाह दे नबी दा परौना भुखा रह जाएगा। अच्छा फिर मैं की करा, पर मैं जदों तुसी खाना शुरू करोगे ना मैं दीवा दुरुस्त करन दे बहाने आवांगी, दिया बंद कर देंगे, अंधेरा हो जाएगा, तुसी वेले ही ते चंगेर वाल जाया जे, वेले ही मुंह वाल लेके आ जा जे, एवें मुंह खलाई जाया जे। अल्लाह दे नबी दा परौना समझेगा खाना खांदा पिया है ते नबी पाक दा परौना रज के खाना खा लवेगा। और मैं ठीक है तेरी तरकीब बड़ी अच्छी है ना, दस्तरखान लग गया है, खाना लग गया है, इंज करके लुकमा तोड़न लगे ने, उन्हें आके दिया बंद कर दिता, चिराग गुल कर दिता है ना। हुण वेले ही मुंह वाला लेके जा रहे ने, इधर नबी पाक दा परौना खाना खा रहा है, रज के अल्लाह दे नबी ने परौना ने खाना खा लिया।
یہ ساری دا نام ہے، جذبائی دا نام ہے، قربانی دا نام ہے۔ میں کیویں کی کراں میں تیرے شربت سندل دا، میں کی کراں تیریاں بزوریاں دا کہ جناب افطاری دے موقع تے تیرے دسترخوان تے دے پانچ مشروب پیان، نال دا گوانڈیاں دا بچہ نال دے گوانڈی بھکے سوندے آن۔ دس میں کی کراں تیریاں بریانیاں دا، کی کراں تیرے جناب باربیکیو دا۔ اگر تو کسے دا بھلا ہی نہیں کر سکدا، اگر تو کسے نو کھلا ہی نہیں سکدا، میں اپنی ماواں بہناں اگے گزارش کراں گا، اگے سردیاں دے 10 سوٹ بنا دیو، عید کی 5 سوٹ بنا لو تے 5 سوٹاں دے پیسے سلاب زدگان نو دے دیو۔ نہیں میریو ماں بہنو، کروڑاں پتی بھی میریاں ماواں بہناں موجود نے جتھے سال اندر 2 سونے دے کنگن بنا دیو، عید کی 1 کنگن بنا لو، 1 کنگن دے پیسے انہاں نو دیو نا جڑے روٹی تو ترسے پینے، جڑے ڈنگ تو ترسے پینے، جنہ دے مکان رڑ گئے نے پانیاں دے اندر۔ اللہ جاندا ہے میں ایک نکا جا کلپ ویکھیا ہے سلاب زدگان دا، ایک چھوٹی جی بچی ہے انہاں پورا گھر تباہ ہو گیا ہے، روڈ تے بیٹھی ہے بچی تے دے ماں باپ بھی بیٹھے نے تے ایک انٹرویو لین والا دے کول گیا ہے تے بچی نو کھڑا کردا ہے، بچی دا نام پوچھدا ہے، نام پوچھن تو بعد بچی رون لگ پیندی ہے، اکھاں چونجو وگن لگ پیندے نے، بچی دیاں سسکیاں وج جاندیاں نے، کہندا بیٹا تو کیوں روندی پئی ہے، دس تینو کی چاہیدا ہے، مینوں دس تینو کی چاہیدا ہے، تو کیوں روندی پئی ہے؟ تے بچی رو کے کہندی انکل مینوں روٹی چاہیے، میں انکل مینوں روٹی چاہیے، روٹیاں تو ترسے لوگ، وہ لوگوں سکون تو ترسے لوگ، آؤ نا بھلا کرو اللہ دی مخلوق دا، کرو مہربانی تم اہل زمین پر، اللہ مہربان ہوگا عرش بری پر۔ فرمایا کھانا نبی پاک دا پرونا کھا لے گا، کھانا اللہ دے نبی دے پرونے نے کھا لیا، رات گزری صبح نبی پاک دی خدمت دے اندر آدر ہوئے نے نا تے میرے نبی دوروں بے کے اپنے یار نو مسکرا رہے نے، میرے نبی دوروں بے کے مسکرا رہے نے، اس مسکراہٹ تو قربان جاواں جڑی صحابہ واب دے نکلے، اس ہاتھ تو قربان جاواں جڑا صحابہ دی عظمت وچ بلند ہوے، اس بات تو تے اس نعرے تو صدقے جاواں جڑا نعرہ صحابہ دی عزت واب تے لگایا جائے، اس جلسے تو لکھوار قربان ہوواں جڑا جلسہ صحابہ دی عظمت تے رکھیا جائے۔ پیدا کرن والے رب دی قسم ہے اس وڈی نوکری کیے جے ماں عائشہ صدیقہ دے دوپٹے دا دفاع کر دیاں رب دنیا تو لے جائے، اور چاندے کیاں جے ماں عائشہ صدیقہ دی عفت و عظمت بیان کر دیاں دنیا تو چلے جائیے۔ کہا دیاں توڑیاں دکانہ نے، کہا دے توڑے کاروبار نے، چلاؤ دکانہ، کوئی نبی پاک دے صحابہ نو کچھ کہندا پھرے تانوں کا دی ٹینشن ہے، صدیقہ کیڑی کو توڑی کچھ لگ دیئے، حفصہ دا توڑے نال تعلق کیے، وہ کہن والا جو مرضی کہے، تاڑیاں دکانہ چل رہی ہیں نا، مہینہ 2 لاکھ آ رہا ہے نا، مہینے بعد کروڑاں کما رہے ہو نا، بس ٹینشن نہ لو، سو جاؤ کنہ چ تیل تاکے تے کل قیامت والے دن اللہ دے نبی دی اوز سے جایا جے پانی منگیا جے تے سونا کہے گا۔ وہ صدیق نو تے گالیاں کٹیاں گئیاں تے تو کنہ چ تیل پا کے ستا رہیا، آج آ گیا میرے کول پانی پین واسطے، میری بیوی تیری ماں تے الزامات لگائے جاندے رہے تے تو آرام نال ستا رہیا، آج آ گیا پانی پین واسطے۔ حضرات دی وقار کچھ سوچنا پے گا، کچھ غور کرنا پے گا۔ میں تو یہ نہیں کہندا لڑو صدیق واسطے، میں یہ نہیں کہندا لڑو فاروق واسطے، میں نہیں کہندا، میں تانوں یہ نہیں کہندا کہ میں تانوں لڑاواں گا، میں تہاڈے کول یہ نہیں پوچھدا صدیق لئی لڑو گے، میں تہاڈے کول یہ نہیں پوچھدا فاروق لئی لڑو گے، میں تانوں یہ نہیں کہندا عثمان غنی نہیں لڑو گے، میں تانوں یہ نہیں کہندا علی المرتضی لئی لڑو گے، میں تے کہنا صدیق نو پڑھو گے، وہ صدیق نو پڑھو گے، وہ فاروق نو پڑھو گے کہ نہیں پڑھو گے، عثمان غنی نو پڑھو گے کہ نہیں پڑھو گے۔ اللہ کی قسم تم صدیق کو پڑھو لڑنے کا وقت نہیں آئے گا، تم فاروق کو پڑھو لڑنے کی نوبت نہیں آئے گی، عثمان غنی کو پڑھو لڑنے کی نوبت نہیں آئے گی، علی المرتضی کو پڑھو لڑنے کی نوبت نہیں آئے گی۔ صحابہ کے لیے لڑنا تو دور کی بات ہے، جو صحابہ کو پڑھنا شروع کر دیتا ہے اللہ اس کی زندگی میں انقلاب پیدا کر دیتا ہے۔ لڑنا تسی کیے پڑھو تے صحیح، وہ لڑنا کیے تو انہوں اسی لڑانا کیے پڑھو تے صحیح۔ تم نے کبھی صحابہ کو پڑھا نہیں، اور گوانڈیاں دے ملک دیاں کل چھوڑیاں جم دیاں نے، اوتھے چڑھ دیاں نے، 2
سٹپ مار دیاں نے ڈانس دے تے پورے پاکستان چونا دا نام گونج جاندا ہے ایتھے ہر کنجری دا نام یاد کیتا ہے میں جانتا ہوں ایسے چھوٹے چھوٹے بچوں کو جو انڈیا کی کنجریوں کے نام تک جانتے ہیں ہائے بائے ناکامی اس کو نام نہیں آتا تو پیغمبر کی بیویوں کا نہیں آتا میری تیری ماں کا نام نہیں آتا او کادی قوم ہے جنہوں اپنیاں ماما دے نام آؤندے ہون کیا کرتے ہو تم کیا ہے تمہارے پاس تمہارے دامن میں کچھ نہیں ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار گل مقام اینڈ تے لے کے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول پہنچے میرے نبی وے کہ مسکرا پے تے صحابی عرض کردہ محبوب خیر ہو بے کیوں مسکرائی جا رہے ہو کیوں تواڈے چہرے تے تبسم ہے تے میرے نبی نے کی فرمایا میرے آقا فرماندے نو بیلیا میں کیوں نہ مسکراواں جڑا کم تو تے تیری بیوی نے کیتا ہے عرش والا رب بھی تانوں ویکھ کے مسکرائی جا رہی ہے عرش والا رب بھی ویکھ کے مسکرائی جا رہی ہے تے ابو طلحہ گل سننا جدو تیری بیوی تھپکیاں دے کے اپنے بچیاں نو سلا رہی شاید کسے میری ماں بہن دے دل وچ گل اتر آئے وہ سمجھ جائے گھر کیویں چلائی دے تے میں تانوں کہاں گا بڑے فخر نال کہندے ہو ہن میری بیٹی نے اتنا پڑھ لیا ہے کہ بینک چلا سکدی ہے ہن میری بیٹی نے اتنا پڑھ لیا ہے کہ ہسپتال چلا سکدی ہے اے کمڑے ہو اتنا بھی پڑھا لو کہ وہ گھر چلا سکے اتنا بھی پڑھا لو کہ وہ مدرسہ چلا سکے اللہ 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 اور جن کو جو عورتیں ہسپتال چلاتی ہیں ان کا گھر پھر کوئی اور چلاتی ہیں اور جو بینکیں چلاتی ہیں ان کا گھر پھر کوئی اور چلاتی ہیں جو عورتیں فیس بک چلاتی ہیں ان کا گھر پھر کوئی اور عورتیں چلاتی ہیں گلاں نے سدھیاں میرے کو نہیں والویں پایا جاندہ اچھی لگے تو آپ کی مرضی نہ لگے تو آپ کی مرضی لیکن حق یہی ہے جیڑی کار چلاوے او دا کار کوئی ہور نہیں چلاندہ تے جیڑی ہور کچھ چلاوے او دا کار کوئی ہور چلاندہ ہائے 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 فرمایا جدو تیری جناب بیگم بچیاں نو تھپکیاں دے کے سلا رہی ہے جدوں توں خالی منہ ہلا رہے ہیں عرش والا رب تواڈی امداد نو ویکھ کے قرآن بنا رہا ہے تواڈی امداد دا قرآن بنیا ہے واہ صحابہ لوکاں تانوں جانیا ہی کوئی نہیں واہ صحابہ تواڈی عظمت نو لوکاں نے پہچانیا ہی کوئی نہیں او یارو پتہ نہیں کی لئی پھر دیو دلاں دے اندر میں مقام محبت دینا چاہنا چھڈو نفرتاں ایک واری صحابہ نو پڑھ کے تے دیکھو اوے تانے دین والے ہو یارو او چھڈو نفرتاں وچ کی پیا ہے میں تانوں دعوت دینا وا ایک واری کتے صدیق نو پڑھ کے تے دیکھو ایک واری فاروق نو پڑھ کے تے دیکھو لڑو دی کہانی ہن مکا دیو ہن پڑھو دی کہانی شروع کرو پڑھو تے صحیح یاراں نو پڑھو تے صحیح بدر والیاں نو ادھر تو جناب لک میں ہلاندہ پیا منہ خالی ادھر تیری بیوی جناب اپنے بچیاں نو سلا رہی ہے ادھر دیوا بند کر رہی ہے ادھر آسمان تو تواڈیاں داواں دا قرآن بن رہا ہے فرمایا بائیو اسرون علی انفسہم ولو کان بہم خصاصہ اللہ اللہ میں قربان جاواں اے جی میرے پیغمبر دی جہاں با صحابہ اے جی میرے پیغمبر دی عظمت والے شان والے بلندی والے صحابہ اللہ اللہ میں قربان جاواں پھر میں بھی کاری لیاز صاحب دی جناب مگر چل دا گل مکا جاواں تے کہہ جاواں انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے بھائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حدش نو بیک لو ذرا بھی نہیں ڈولیا کولیاں تے لیٹ کے بھی نہیں جے کھولی بولیا
کہ سانو حوصلے بلال دیتے نے بھائیو رب نے بھی رتبے کمال دیتے نے میرے یار تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه وشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل وآخر دعوانا ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ